شیر پنجاب شیر علی حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی. انہوں نے خطاب تو پہلے ایک جاندار نعرہ مارو. نعرہ تکبیر، نعرہ تکبیر. مسلک اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث، قرآن و سنت، قرآن و سنت، حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب. نحمدہ و نصلی علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. صدق اللہ العظیم. یہ ایکو جڑی یہ بند کر. سامعین حضرات، تو صاحباب نے میرے تو قبل خطیب ابن خطیب حضرت مولانا عمران شریف صاحب دے کولوں بڑا ہی پیارا خطاب سنے، اور انہاں تو پہلے شیر پاکستان ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا منظور احمد صاحب دے کولوں تو سا بڑا ہی پیارا بیان سنے. اللہ سب دا بیان کرنا، تسا احباب دا سننا، اور اس انتظامیہ دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرمائے. دین ایک مکمل ضابطہ حیات ہے اور دین مکمل ہو چکے ہیں. 1 سال 2 سال 10 سال 20 سال 100 سال 200 سال 1000 سال پہلے نہیں، آج تو 1450 سال پہلے 10 ذوالحج سی، 9 ذوالحج سی اور 10 ہجری سی. میدان عرفات ہے. میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی اونٹنی تے بیٹھ کے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے. اگے 1 سوا لاکھ صحابہ دا اجتماع ہے. آسمان تو قرآن لے کے جبریل آیا ہے. فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے اور اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے. جدو یہ آیت نازل ہوئی، میرے پیغمبر نے آسمان دی طرف اپنی انگل نو اٹھایا تے 3 دفعہ کیا اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد. اللہ تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ. 4تھی دفعہ صحابہ نو کہا تسی بھی گواہ بن جاؤ. اللہ دی گواہی اور صحابہ دی گواہی پیغمبر علیہ السلام نے کیوں پوائی؟ کس چیز تے گواہ بنایا؟ اللہ جی تسی اس چیز تے گواہ بن جاؤ جویں تہاں میرے دین اور شریعت نو اتارے ہے، میں من و ان اوہی سارا دین صحابہ تک پہنچا دیتا ہے. میں محمد نے نہ وعدہ کیتا ہے نہ کاٹا کیتا ہے. ہون گنجو متے دے باسیو
جدے سینے تے جدے قلبے اطہر تے پورا دین اترے ہے، وعدہ کاٹا کرن دی اجازت رب کائنات نے اس نبی نو نہیں دیتی تے مولویاں نو کیویں دے چھڑی؟ یہ جدروں مرضی دین چ جڑی مرضی بات شامل کرن، جدروں مرضی کٹان، جدروں مرضی ودان، میرے بھائی وہ مکمل اکمل دین ہے، جنہیں لینا ہے دے وچوں لے، جنہیں دینا ہے دے وچوں دے، اور اے مسلک اہل حدیث، منہج اہل حدیث ہے۔ کسے مولوی، کسے پیر، کسے امام، کسے گدی نشین، کسے مفتی دی بات دین نہیں، دین اوہی ہے جو زبان نبوت چو نکلے ہے۔ مجھ دا دودھ چونے ہیں او دے اندر گنجو متے دے نلکیاں دا، کہنے دے نلکیاں دا، موٹراں دا، نہر دا، حتیٰ کہ مسجد دیاں ٹوٹیاں تو بھی پانی پاؤ، دودھ خالص نہیں رہے گا۔ اگر او دے اندر زمزم پاندے ہو پھر بھی خالص نہیں۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا، ایک کم نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز قدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے۔ سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے۔ آپ دی ذات بھی لا ریب ہے، آپ دی ذات بے عیب ہے، آپ دی بات لا ریب ہے۔ جس طرح قرآن لا ریب ہے ایویں نبی دی حدیث لا ریب ہے، جس طرح قرآن منظم من اللہ ایویں حدیث بھی منظم من اللہ، جس طرح قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے لیا ہے اس طرح حدیث دی حفاظت دا ذمہ بھی اللہ نے لیا ہے۔ جس طرح قرآن نو قیامت تک بدلیا نہیں جا سکتا، اس طرح حدیث نو بھی قیامت تک بدلیا نہیں جا سکتا۔ قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث بھی اللہ دی وحی ہے۔ جو آپ نے زبان نبوت جو فرمایا وہ حق کے، سچے، پاک کے، لا شک کے، وہ دے اندر کوئی کسے قسم دا شک و شبہ نہیں، کسے مولوی پیر امام دی بات دین نہیں، دین مننا گے وہ دیتے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے۔ جدی تصدیق آمینہ دا لال کر دے اسیو دی بات نو دین منن واسطے تیار ہاں، تے جدی تصدیق نبی دی زبان نہ کرے پاوے وہ جبے والا ہوئے، کبے والا ہوئے، پان خور ہوئے، گدی نشین ہوئے، صاحب زادہ ہوئے، پیر زادہ ہوئے، کوئی خان زادہ ہوئے، اسیو دی بات نو دین منن واسطے تیار نہیں۔ ہونے دی مثال لے لو، نبی علیہ السلام مسجد نبوی چ بیٹھے نے، صحابہ دا جمگٹ ہے، باہروں ایک بندہ ہے، انہیں سفید رنگ دے کپڑے پائے نے، صحابہ نو پھلانگدہ ہویا نا، آن کے نبی علیہ السلام کو دو زن ہو کے بیٹھ گئے۔ آندہ جی اسلام کی چیز ہے، آپ نے دسیا بھی اسلام ہے، آندہ صدقتا، پوچھتا ہے ایمان کی چیز ہے، آپ نے دسیا ایمان ہے، آندہ صدقتا، پوچھتا ہے احسان کی چیز ہے، آپ نے فرمایا بھی احسان ہے، آندہ صدقتا۔ صحابہ نے ہی پریشان ہوئے، بندہ ایک کوئی پینڈو لگ دا ہے، دیاتی لگ دا ہے، تو نبی علیہ السلام کو یہ بار بار سوال کر رہا ہے، پھر تصدیق بھی خود ہی کر رہا ہے۔ یہ دا مطلب ہے سوال کرنے والا عام بندہ نہیں، یہ خود بھی جانتا ہے۔ چوتھا سوال انہیں کہتا جی قیامت کدوں آئے گی؟ آپ نے فرمایا سوال کرنے والے نو بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے، جدے کو سوال ہو رہا ہے پتا انہوں بھی کونی قیامت کدوں ہونی ہے۔ پنجواں سوال کردہ قیامت دیا نشانیاں، آپ نے فرمایا اے نے باہر گیٹ دے قریب گیا، صدقتا کہہ کے نا گیٹ دے قریب باہر جا رہے ہیں، صحابہ نو آقا فرماندے نے سائل نو دوبارہ بلا کے لیا ہوئے، صحابہ مگر دورے گیٹ کراس کر کے باہر ہویا، صحابہ مگر باہر گئے کو بندہ غائب ہو گیا، صحابہ نے اللہ رسول ایسرا سی باہر ہی نکلیا جی ان کو چیز اٹھا کے لے گئی ہے، سجے پاسے ویکھیا کھبے پاسے بندہ نظر نہیں آیا، فرمایا جان دیو کون سی؟ اللہ دے رسول نے فرمایا ذاکا جبریل۔ میرا تھک گئے ہو تسی،
सियालकोटों मैं आया, थके तो ही हो। ज़ाका जिब्रील अताकुम लियुअल्लिमकुम दीनकुम। फरमाया मेरे सहाबियों आने वाला जिब्रील सी, ते जिब्रील क्यों आया? अताकुम लियुअल्लिमकुम दीनकुम, तुहानू तुहाडा दीन सिखान आया। हुण जिब्रील किथों आया? बोलो तो सही यार। आसमान तो वही लैके आया। जिब्रील वही लैके आउंदा ते अल्लाह दी मर्जी नाल आउंदा। जिब्रील आउंदा रब दी मर्जी नाल आउंदा ते जदों दे आमीना दे लाल टुर गए ने, हुण क़यामत आ सकदी है, जिब्रील नहीं आ सकदा। हजरत अम्मा जी उम्मे ऐमन मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी रजाई मां है। मेरे नबी ने उम्मे ऐमन दा भी दुध पीता है ते जग्गा दे पीर असर दी नमाज पढ़ा के उम्मे ऐमन नू मिलने वास्ते जांदे ने। आका दुनिया तो चले गए। अबू बकर उमर रजी अल्लाह तआला अन्हुमा ने फैसला कीता नबी दी सुन्नत ते अमल करना है, असी उम्मे ऐमन नू डेली मिलन वास्ते जाना है। अबू बकर उमर उम्मे ऐमन दे घर जांदे ने, अगे वेड़े च बैठ के अम्मा जी उम्मे ऐमन पईयां रोंदियां ने। अबू बकर आंदे ने मां जी तुहानू अज केड़ी चीज ने रोआया? खैर ते आ क्यों रो रहीआं हो? फरमाया इस वजह तो नहीं रोंदी कि आका दुनिया तो चले गए ने, रोण मैनू अज इस गल तो आया कि जदों दा मेरा महबूब टुर गया उस तो बाद जिब्रील भी मदीने च नहीं आया। जिब्रील दा आना भी बंद हो गया। ये खत्मे नबूवत की बयन दलील है। जब तक मेरे आका जिंदा सन जिब्रील आसमान तो वही लैके आउंदा रहा। हुण आका दुनिया तो चले गए ने, नबूवत बाकी है, लेकिन जिब्रील आसमान तो वही लैके नहीं आएगा। क्यों? कोई नबी आना नहीं, जिब्रील ने आना नहीं। क़यामत आ सकती है, ना नवा नबी आ सकता है, ना जिब्रील आसमान तो वही लैके जमीन ते आ सकता है। जिब्रील आए नबी अलैहिस्सलाम को बशरीयत दा लिबादा ओढ़ के आए, सहाबा दे विच आए। हुण जिब्रील नू पता है कि इस्लाम है वे, ईमान है वे, एहसान है वे, क़यामत दी निशानियां। हुण जिब्रील नू चाहिदा सी ना नबी अलैहिस्सलाम दे कोल खलो के वही डायरेक्ट ही बयान कर देंदे। बार बार नबी पाक को सवाल करने की लोड़ है? को समझ आ रही? पूछो मुफ्तियान इज़ाम से, पूछो उलामाए इकराम से। बहुत बड़े किसी इमाम किसी गद्दी नशीन नू पूछो कि जिब्रील ने वही जड़ी डायरेक्ट बयान क्यों नहीं की थी, आका को सवालात क्यों की थे। आओ अहले हदीस मसलक दा मौकफ सुनो की मैं दसना जिब्रील ने सवालात क्यों की थे। जिब्रील दा अकीद है भावे मैं आसमान तो वही लेके आया, अगर वो मैं वही डायरेक्ट बयान करांगा वो दीन ते शरीयत नहीं कहलाएगी जब तक वही दे अल्फाज ज़बाने नबुव्वत ना अटैच होके सहाबा तक नहीं जाएंगे। जिब्रील की बात भी उस वक्त तक दीन नहीं बन सकती जब तक वो तस्दीक आमीना दा लाल ना करे। मैं किसी मौलवी पीर इमाम की बात नू दीन किवें मन्ना जिदी तस्दीक मुहम्मद की ज़बान ना करे। वो समझ आ रही है कोई ना? भाई वही उस वक्त तक दीन नहीं बनती जब तक नबी की ज़बाने नबूवत ना अटैच ना हो। ते आम मौलवी की बात होए कि मेरी बात भी दीन है, नहीं दीन की दी बात है। इन्नमा काना कौलल मुमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताना व उलाइका हुमुल मुफ़्लिहून। जदों नबी दी हदीस आ जाए सुनो कहना अन यक़ूलू समिअना व अताना, सुन भी लिया ते मन भी लिया। फिर अपने कोलों कोई नवी गल नहीं शामिल करके कहना क्या बिदते हसना है, नाले गल अपने कोलों
ٹونسنی ہے تے نالے باج اتے لیبل لانا ہے بدعت حسنہ. حضرت امام مالک رحمہ اللہ دا ایک قول منو یاد آیا, علامہ شاطبی نے اپنے رسالے چ لکھے, وہ فرماندے نے من ابتدع الاسلام, جنہیں اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے, فقد رعا حسنتن, پھر انہیں کہا بدعت حسنہ, قد خان محمدن, اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے معاذ اللہ کہ نبی نے دین پہنچان لگیا ساڈے تک خیانت کیتی ہے, پورا دین نہیں پہنچایا, پورا تے اسی کرن رہے ہیں. بدعتی دا عقیدہ کی ہے, اور بدعتی جدو نوی گل اسلام چ شامل کردا ہے او دا عقیدہ کی ہے, پہلو دین پورا نہیں ہن پورا ہی کرن لگیا. یہی مقصد ہے نا. تے قرآن نے کی کیا ہے, الیوم اکملت لکم دینکم, اور نبی دا جڑا دین ہے نا یہ قیامت تک غالب رہنا. جنہیں مولوی اپنے دین بنا دے نا پہ تے بنا رہے نے, انہاں دے دین مغلوب نے, اللہ دے نبی دا دین غالب رہنا ہے. کتھے لکھیا ہے, هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون. ایک اور مقام, هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. ایک اور مقام ہے, هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا. یہ قرآن چ آیت تینہ جگہ تے آئی, پہلو توبہ چ, پھر صاف چ, پھر فتح چ. قرآن دی حکمت عملی وال غور کرو. پہلو توبہ چ, او مومنو پہلو توبہ کرو, گناہاں تو توبہ کرو, پھر بعد چ صاف بندی کرو. جدو توبہ کر کے صاف بندی کر کے تسی آؤ گے, سورہ فتح ہی لے آ, فتح میں تھانوں دے دیا گا, پھر قیامت تک تھوڑا دین غالب رہے گا. فتح دا مقصد ہے کوئی باطل دین کسے مولوی تے ملا تے صاحبزادے گدی نشین دا بنایا دین تھوڑے تے غالب نہیں آ سکتا. دین اوہی غالب رہے گا جڑا محمد دے قلب اطہر تے نازل ہو صلی اللہ علیہ وسلم. وہ دین آمینہ دے لال تے نازل ہویا ہے. جدو نبی دی حدیث آ جائے گی پھر کسے دا قول نہیں چلے گا, نبی دی حدیث آ جائے گی کسے مفتی دا فتوہ نہیں چلے گا, نبی دی حدیث آ جائے گی پھر کسے دی عقل قیاس رائے نہیں چلے گی. لوگوں جدو حدیث آ جائے پھر یہ نہیں کہنا حدیث میری عقل دے خلاف ہے ہم نہیں مانتے, یہ حدیث میرے مولوی کے فتوے کے خلاف ہے ہم نہیں مانتے. نہیں نہیں, حدیبیہ دا مقام ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام 1400 صحابہ دا لشکر لے کے حدیبیہ دے مقام تے پہنچ دینے. اگو مکے والے آندے نے جم جم اسا تھانوں بیت اللہ دا طواف نہیں کرن دینا, صفا مروہ دی سائی نہیں کرن دینی. آقا فرماندے نے عمر جا انہاں نوں سمجھا. حضرت عمر آندے نے محبوب جی میرا اگے ہی انہاں نے اٹ کھڑکا چلدا ہے, تو جے کہ بندے گل کی تھی میں بندہ ٹپا چھڑنا جے باج نہ کیا جے پہلی نہ لوگ اگلی وج جانی. تے لہذا حلیم متبع انسان ہے, حضرت عثمان انہوں بھیجو رضی اللہ تعالی. واقعہ تا نہیں حلیم متبع سا, جب مکے گئے نا تو سارے رشتہ داری سے حضرت عثمان کہنے لگے عثمان آ بھائی بیت اللہ دا طواف تو دے کر, صفا مروہ دی سائی کر. عثمان کی آندے نے سرکار جے نہ ہوول میں نہ طواف کرسا, محبوب نال جیسا محبوب نال مرسا. نبی تو بغیر میں طواف کراں یہ نہیں ہو سکتا. ادھر حدیبیہ دے صحابہ نے عثمان نے طواف کر لیا ہوئے گا, صفا مروہ دی سائی کا. آقا فرماندے نے عثمان مر سکتا ہے, ساڑھے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکتا.
کتنا اعتماد. لیکن افواہ پھیل گئی عثمان نو شہید کر دیتا گیا. حدیبیہ تو مکہ 40 کلومیٹر. نبی علیہ السلام نے اس طرح ہاتھ تھلے کیتا ہے, آؤ بھی میرے ہاتھ بیعت کرو, عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا. اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ ہے, پھر بیعت کیوں لئی؟ بولیے. نبی علیہ السلام نو تے پتہ سی عثمان تے مکے ہی زندہ ہے, تو پھر بیعت کیوں لئی؟ ہاتھ تھلے اسرا, ہاتھ میرے محبوب دا, اتے ہاتھ ابو بکر عثمان عمر علی دا, طلحہ زبیر ساتھ سے 1400 صحابہ دا ہاتھ جدوں میرے نبی دے ہاتھ تے آوندا ہے, عرشاں تو رب بول پیا اے نہ بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے کیتی ہے. نال ید اللہ فوق ایدیہم, میرے محبوبہ انہاں دے ہتھاں دے اتے میں عرشاں دے رب دا ہاتھ. ہن تھلے مصطفیٰ دا ہاتھ, اتے عرشاں دے رب دا ہاتھ, تے درمیان چ نبی دے یاراں دے ہاتھ. ہن جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان, اپنی ایمانداری نہ دسو جہنم چ جا سکدے؟ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے, اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا, اے سانو بڑے پیارے. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا. ادھروں بیعت ہو جاندی ہے, ادھروں مکے چ مشرکاں نو پتہ لگ جاندا ہے کہ صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے. مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے چلاک بھی ہوندا ہے. مشرکاں نو پتہ سی جنہ مرن تے بیعت کر لئی ہے نہ مرن تو باز نہیں آونا. انہاں سہیل نامی آدمی نو حدیبیہ دے مقام تے بھیجیا, جا صلح کر کے آ. سہیل حدیبیہ دے مقام تے آوندا تے آقا فرماندے نے, اوے سہیل کیویں آیا ہے؟ اے جی میں صلح دا پیغام لے کے آیا. میرے محبوب فرماندے نے 10 تیریاں شرائط کی نے. آندا پہلی شرط اے وے ایتھوں ہی واپس مدینے جاؤ تے اگلے سال پھر عمرہ کرنا. آقا فرماندے نے ٹھیک ہے. حضرت عمر آندے نے اے شرط میری عقل دے خلاف سی. ہن مکے دے مڈ آیا, پیدل سفر کر کے عمرہ بھی نہ کریے تے واپس ٹر جائیے. یہ حدیث میری عقل کے خلاف ہے, ہم نہیں مانتے. بول دے نہیں, یہ بھی یاد دے رہے نا بھئی. دین عقل دے تابع نہیں, عقل دین دے تابع. حضرت علی رضی اللہ تعالیٰ فرما دے نے جے عقل تابع ہوئے نا دین تے, پھر پیر تھلیوں لگتا ہے زمین تے پھر مسا تھلیوں کرنا چاہیے. عقل آندی ہے تھلیوں کرو, دین آندا اتوں کرو. ہن دین دی مننی ہے عقل دی, دین دی مننی عقل دی نہیں. حضرت عمر آندے نے نبی دے چہرے دا جلال تے جمال ہی ہے, بولنا تے دور دی گل ہے, چہرے تے نگاہ بھی نہیں ٹک دی. کئی ساڈے بھائی تے ایویں بیچارے کملے ہوئے نے, میں لب کے لے آواں کتھوں سونا تے کیڑی ماں نے جمیا ہوئے ایڈا سونا جڑا لبنا لامی یا بوجھ نہ ہوئے تے وہ لے آؤ تے صحیح. حضرت حسان نے کیا سی وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. کسے ماں دی کوکھ نے جڑیا ہی نہیں. وہ تے 1400 سال پہلو ہی گل مکا گئے. تو ہن کہن دے میں لب کے لے آواں, کوئی ماں تے بخاؤ جنہیں جمیا. نہ کسے اکھ نے ویکھیا تے نہ کہ ماں نے جمیا تے نہ جم سکدی ہے قیامت تک. اللہ اکبر. نبی علیہ السلام نو کہندا ہی دجی شرط تیری کی؟ آقا فرماندے نے بھائی آندا دجی اے مکیوں بندہ مدینے آ گیا فوراً واپس دینا ہے, مدینیوں مکے آیا ہاں کو نہیں جے دینا. آقا فرماندے بھی ٹھیک ہے.
حضرت عمر آندے نے بھی عجیب قسم دی صلح ہے، انہاں دیاں منیاں جان ڈیاں نے، ساڈی کوئی نہیں کوئی بھی مندا، اپنی شرط ہی کوئی نہیں رکھن دے اللہ رسول، شرائط اور بھی طے ہوئی ہیں، نبی علیہ السلام نے صلح نامے دے سائن کیتے، انہوں کہ اللہ تو ہی سائن کر، انہیں جو صلح نامہ ویکھیا نا تو اتنے لکھا محمد رسول اللہ دا، میں نہیں جے سائن کر صلی اللہ علیہ وسلم۔ کلمہ پڑھنے والے مسلمانوں، دیوبندیوں، بریلویوں، اہل حدیثوں، گل مشرک دی سنو کی آندا جے، پوری دنیا دا سونا ایک پلڑے چ رکھ دے تے اے سہیل دی گل ایک پلڑے چ رکھ کے پوری دنیا دی دولت تے سونا بھی دا مقابلہ نہیں کر سکتا۔ تو ہاں کہنا بندہ مشرک ہے تو ہی سونا رکھن دے، اگے انہیں گل سنو کی کہی تھی جی، آندا جی میں سین اس وجہ تو نہیں کرنے، اتنے محمد رسول اللہ لے صلی اللہ علیہ وسلم۔ تھوڑا ساڈا رولا ہی ہے، اگر تھانو وہی رسول اللہ مان لئیے لتبانا، پھر سانو تھوڑی اتباع کرنی پائے گی۔ ہن مشرک نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ مان لیا تے پیچھے چلنا پینا ہے، تے کلمہ پڑھن والے مسلمان نو نہیں پتا یہ رسول اللہ بھی منی جاندا ہے تے نبی دی حدیث دی مخالفت بھی کری جاندا ہے۔ بول دے نہیں ہون، بولیا جنا ہوں چہرے تے ہاتھ مار لو نا، نبی دی حدیث دی مخالفت نہیں کرتے۔ جیڑا بندہ سویرے اٹھ کے پیندیاں لیندیاں ہی داڑھی منے، ناشتہ ہی وہ داڑھی منن دا کرے تو انہوں نبی پاک دے دی کمر تے تھپکی مار کے کہندے واہ بھائی واہ تو بڑا چنگا کام کیتا ہے نا۔ کہ جڑے داڑھیاں منن والے نے انہاں نبی دا کلمہ نہیں پڑھیا یا نبی علیہ السلام نو رسول اللہ مندے نے کہ نہیں؟ بولیے۔ لیکن مشرک نو پتہ ہے کہ تینوں رسول اللہ مان لیا پھر تیرے پیچھے چلنا پینا سارا، مسلمان نو نہیں پتہ۔ آقا فرماندے نے علی اتو محمد رسول اللہ مٹھا دے، حضرت علی فرماندے نے محبوب جی میرا ہاتھ کٹیا جا سکتا ہے، میں محمد رسول اللہ نہیں مٹھا سکتا۔ کنے کیا؟ علی نے کیا؟ تے آج مسلمان کی کردا ہے ربیع الاول چ کیک کٹدا ہے، کیک دے اوتے نبی پاک دا نام لکھدا ہے، او دے اوتے پھر چھریاں چلاندا ہے، کٹدا ہے، اونوں چھری نہ کٹ کے پھر کھاندا ہے۔ میں کیا مولوی تو مر نہیں گیا، تینوں گش نہیں پے گیا نبی دے نام تے چھری چلاندیاں؟ اپنے باپ دا نام لکھ کے کیک دے اوتے او دے تے چھری چلا کے منوں وکھا۔ یہ پوری کائنات دے سردار محمد دا نام لکھنا ہے تے پھر انہوں چھریاں نہ کٹنا ہے، تینوں گاش کیوں نہیں پہ گیا؟ آقا فرماندے نے علی نہیں مٹانا، اللہ رسول میں نہیں جے مٹانا۔ نبی علیہ السلام نے اتنے لکیر مار دیتی، صلح ہو گئی ہے، سین ہو گئے نے۔ آئیے حضرت عمر اٹھ دینے سدھے رسول اللہ دے خیمے دے اندر، حضرت ابو بکر دے خیمے چ عمر اٹھے، ابو بکر دے خیمے دے اندر ابو بکر یار کوئی صلح دی سمجھ آئی ہے کی ہویا ہے؟ ساریاں گلاں انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی آ دو جنے اللہ دے نبی نال گل کریے رل کے۔ فرمایا عمر تو کر لے، میں نہیں کرنی۔ کیوں نہیں کرنی؟ ابو بکر آندے نے عمر جی ہو وا رسول اللہ، اچھا عمر دلیر آدمی سیدھے رسول اللہ دے خیمے چ۔ فرمایا عمر کیویں آیا ہے؟ اللہ رسول اسی حق دے حق دے مشرکین مکہ باطل تے انہاں لڑدے مار جے کتے جاواں گے؟ جنت چو کتے جان گے؟ جہنم جے۔ ادا مطلب ایسی جنت چو جہنم جے۔ گل دی سمجھ آ رہی؟ تے پھر اللہ دے رسول ایڈی لف کے صلح کرن دی لوڑ کادی سی؟ آقا فرماندے نے عمر انی رسول اللہ، ادھر جانا ہوا رسول اللہ، ادھر ہونا انی رسول اللہ۔ فرمایا عمر کان کھول کے سن لے، صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی، میں عرش والے دی مرضی نہ کیتی ہے۔ حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے، زمین تے اسمان دا کلابہ ایک ہو جاندا ہے۔ میں کیا عمر تو بڑا وڈا نہر مار بیٹھا ہے، جیڑا نبی دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردا رہے ہیں، نبی دی حدیث دے سامنے اپنا قول کے آس فتوہ پیش کردا رہے ہیں۔
حضرت عمر آندے نے اے حدیبیہ دے مقام تے میرے کو بڑا وڈا کبیرہ گناہ ہویا، اس گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے کہ اللہ حدیبیہ والا میرا گناہ معاف کر دے، میں بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں کہ اللہ حدیبیہ والا میرا کبیرہ گناہ معاف کر دے۔ آنا میرا مسلک ہے، یہ منہج ہے، یہ دعوت ہے، یہ پیغام ہے، یہ اعلان ہے، یہ وہ لوگوں عمر دی میں حدیث دے سامنے عمر دی عقل نہیں چل سکتی، میں مولوی دی عقل کیویں چلن دیاں، نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس تے رائے نہیں چل سکتی، میں مولوی دی قیاس رائے کیویں چلن دیاں، نبی دی حدیث دے سامنے عمر دا فتوہ نہیں چل سکتا، میں مولوی دا فتوہ کیویں چلن دیاں۔ اے منہج جتھے نبی دی حدیث آ جائے گی، کسے دا قول، کسے دی قیاس، کسے دی رائے، کسے دا فتوہ، کسے دی عقل نہیں چلے گی، تو بری کائنات تے قیاس عقل فتوے ٹھکرا دیتے جان گے، نبی دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ کیوں؟ ان یقولوا سمعنا واطعنا، سن بھی لیا تے اگے من بھی لیا۔ ہن حضرت عمر دے کول نہ ایک بندہ آیا، آندا جی ہاتھ ایتھوں کٹیا جائے دی دیت کینی؟ حضرت عمر آندے نے 50 اونٹ۔ وہ گواندا جی انگوٹھا ہی صرف کٹیا جائے پھر؟ فرمایا 15 اونٹ۔ وہ آندا ہے انگل کٹی جائے 10 ہے، 10 ہے 9 ہے، چھوٹی کٹی جائے فرمایا 6۔ حضرت عمر نے نا ایسا 50 چھاپ کے اگے اٹھا دی دیت لکھ کے نا 15 10 10 9 6 تے تھلے مور لائی، فرمایا 22.5 لاکھ مربع میل چ جنیاں عدالتاں نے ساریاں عدالتاں جی میرا فتویٰ پہنچا دے۔ قاصد ایک پہنچیا مصر دی عدالت، مصر دے جج نے عمر دا فتویٰ میں پڑھیا ہے، تو جس طرح مولانا بیٹھے نے نا اس طرح ہی نال نبی دے ایک صحابی حضرت عوف بن مالک بیٹھے سن نال اس جج دے نال، عوف بن مالک جلیل القدر صحابی، انہاں دی نظر جدوں عمر دے فتوے تے پئی نا حضرت عوف دی، کہنے لگا منو تے آ جاؤ نا، پڑھ کے نا تے چہرہ سرخ ہو گیا، گھوڑا لیا مدینے آ گیا۔ حضرت عمر سین چ بیٹھے سلام لئی رضی اللہ تعالی، حضرت عمر آندے نے عوف کیویں آئے؟ اے جی دسنا وا اے فتویٰ تہاڈا ہے؟ فرمایا میرا۔ اونٹاں دی اے جڑی انگلاں دی دیت ہے تساں لکھی؟ فرمایا میں ہی لکھی۔ اچھا انگوٹھے دے 15 اونٹ تساں لے؟ جی میں 10 10 9 6۔ فرمایا میں ہی لکھے نے، او گل کرو۔ فرمایا میں نبی کو حدیث سنی سی 50 انگلاں دی دیت برابر ہے، ہر انگل دے 10 اونٹ نے۔ عمر جدو نبی نے فرمایا کہ انگلاں دی دیت برابر ہے، تو کون ہے دیت ود کٹ کرن والا؟ میں تیرا فتویٰ مننا یا نبی دی حدیث مننا؟ جدو یہ حدیث سنائی حضرت عمر دی پیشانی تے پسینہ آ گیا، تے عمل کرن واسطے ایک حدیث ہی کافی ہوندی ہے، اوتھے 10 20 40 دی ضرورت نہیں، ایک حدیث سنائی۔ حضرت عمر کی فرما دے نے کاتب نو بلوایا، فرمائی تے بھائی آوئی حضرت عوف نو کیا حدیث لکھا؟ اسی فتوے تے حدیث لکھی، تھلے اپنا نوٹ لکھیا۔ نوٹ کی ہے کہ آج کے بعد تمام عدالتوں میں فیصلہ ہوگا فتوی فاروق کے مطابق نہیں، محمد کی حدیث کے مطابق ہوگا۔ کیوں ہوئے گا؟ ان یقولوا سمعنا واطعنا۔ ہن حدیث سنا وہ ٹھیک ہے، حدیث لوکی کچھاں جی بوتل لے کے نمازاں پڑھ دے سن۔ میں کہا مولوی جی ایڈا جھوٹ جے جویں بلی نو آکھو اونٹ، کچھاں جی بوتل رکھن والی حدیث سانو وکھاؤ تے صحیح، اسی اپنی مسجد دی رجسٹری او دے نام کر دیا، وکھاؤ، بول دے نہیں۔ ادھروں منع کیتا، ہاں بھابی مکھیاں چل دے۔ میں کہا جس نبی دی سنت ہے او دے بدن تے رب نے گندی مکھی بین ہی نہیں دیتی، انہیں چلنی کتھوں دی؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے عمر
تیرا عائشہ دے بارے کی خیال ہے؟ سونیا عائشہ نہ تھوڑا نکاح کنے کیتا ہے؟ اللہ نے کیتا ہے۔ سونیا کدی نہیں ہو سکتا تسی پاک وہ بیوی نہ پاک ہوئے۔ دوجی گل سونیا تیرے بدن تے رب نے گندی مکھی نہیں بہن دیتی، وہ تیرے بستر تے گندی عورت کیویں آن دے گا؟ نا مذاق کریا کر نبی دی سنت نو، نا مذاق کریا کر پیغمبر دی حدیث نو، نا مذاق کر، نا انکار کر نبی دی حدیث دا۔ ایک حدیث نہیں رفع الیدین کرن دی، 2 نہیں 4 نہیں 5 نہیں 10 نہیں 20 نہیں 200 نہیں 300 نہیں، 650 حدیث رفع الیدین کرن دی۔ کنی؟ پھر 650 حدیث رفع الیدین کرن دی۔ اور میں مسجد چ وڑ کے قرآن پڑھ کے بھی کہاں گا، بلکہ بیت اللہ دے اندر جا کے مقام ملتزم نہ چمبڑ کے بھی کہاں گا، میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ پڑھیے لے آؤ، صحیح سند نہ لے آؤ۔ بلکہ میں کہاں گا حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے نام دی مسجد بغداد چ موجود ہے، آج بھی اونا دی مسجد دے اندر رفع الیدین ہو رہی ہے، آمین اچھی ہو رہی ہے، پیرانا پیر ملائے جا رہے ہیں، ہاتھ سینے تے بننے جا رہے ہیں۔ اگر ایک کام نہ ہوئے ٹکٹ میں دے دیاں گا بغداد دا، اگر سارا کچھ ہوئے ٹکٹ مولوی تو دے دئی۔ میرے کو کلپ بھی موجود ہے، نماز ہو رہی ہے جامع مسجد امام ابو حنیفہ دے اندر، حضرت علامہ شہید رحمہ اللہ نے ایک تقریر چ گل بھی سنائی، کہنے لگے صاحب فلاں صاحب میرے نال سے نہیں، ساری ہوتے کٹھے گئے سا بغداد دے اندر، نماز دا ٹائم ہویا، ولزوالین امام نے کیا دے وہ اچھی ساری ہوئی آمین۔ علامہ صاحب آندے نے میرے نام مولوی صاحب کھڑے سن تے میری ہنسی چھٹ گئی نماز چی، کہنے لگے پتہ نہیں وہ نماز بھی قبول ہوئی ہے کہ نہیں۔ حضرت علامہ صاحب نے میری ہنسی چھوٹ گئی، میرے نال سجے کھبے کھلوتے ہیں نا، ایک بار نورانی کھلوتا آئی، دوجے پاس ایک اور دیوبندی مولوی صاحب سنو کھڑے درمیان چ میں ہاں، جدو آمین اچھی ہری ہوئی نا تو میں بے ساکتے ہی ہسن لگ پیا، میں کیا ہونے نہ لگی پڑے گی۔ وہ جو نماز مکمل ہوئی کہنے لگے سانو پتہ ہے ہن تو پاکستان جا کے سانو ساہ نہیں لین دینا۔ بھئی آؤ تے صحیح، پیر عبدالقادر جیلانی دے نام نہ مسجد موجود ہے، پیر صاحب دی مسجد بھی رفع الیدین ہوندی، ہاتھ سینے تے بن کے نماز پڑھی جاندی ہے، اور ولد زوالین تو بعد مسجد دا چھت جڑا گونج اڑدا ہے۔ جاؤ پتہ کرو مسلک اہل حدیث دی حقانیت، مسلک اہل حدیث دی صداقت تے غور کیجئے۔ اور میں بات میں بانگے دہل کہیں نہ ایک جگہ تے نہیں، 2 تے نہیں، کراچی تو خیبر تک میں بات کہی، کراچی دیاں بڑیاں بڑیاں کانفرنساں دے اندر کہی، میں کہا دنیا کائنات دے اندر ایک حدیث لے آؤ، ایک حدیث لے آؤ جدی سند نبی پاک تک پہنچتی ہوئے اور حدیث اہل حدیث کے سامنے پیش کیتی گئی ہوئے، اہل حدیث نے اس حدیث تے عمل نہ کیتا ہوئے، ایک حدیث لے آؤ۔ تے میں تھانوں دسنا گن گن کے کنیاں حدیثاں نے جنہاں تے عمل تو ہی نہیں کر دے، بولیے۔ رفع الیدین بھی آئیے تے اہل حدیث دے حصے چاہیے، ہاتھ سینے تے بننے آئے، کیوں بننے آئے؟ عن وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری، نبی دے صحابی وائل بن حجر یمن دا شہزادہ ہے، اے 9 ہجری دے اندر 10 ہجری دے آخر دے اتے مدینے چاہے نے، سردی دیاں راتاں نے، وائل بن حجر آندے نے سردی یکس ٹھنڈک سی، پو دے دن نے کر لو کہ آخری 10 ہجری دا آخیر ہے، آندے نے میں سردی دے اندر آیا، صحابانو چادران دے تھلیوں دی رفع الیدین کر دیا، میں اپنی آنکھاں نہ ویکھے۔ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں پوری زندگی سفر حضرت پیغمبر دے نار رہا، میرے پیغمبر نے پوری زندگی رفع الیدین کر کے نماز پڑھی ہے،
میرے صدیق دی گواہی موجود ہے 50 صحابہ رفع الیدین والیاں حدیثاں دے راوی نے جدے اندر خلفاء بھی شامل نے عشرہ مبشرہ بھی شامل نے میں ہن تیری مننا کہ 50 صحابہ دی مننا بولیے او دے باوجود بھی باز نہیں آندہ نا مولانا طاہر العلامہ ڈاکٹر پروفیسر طاہر القادری نام پورا لینا چاہیے اگوں تو نہ جویں دا سلوک کرنا رب نے وہ دا مسئلہ ہے کیوں جی مولانا اہی کہ بے ادبی نہیں کرنی انہیں کیا نہیں امام بخاری بھی رفع الیدین کرتے امام مسلم بھی کرتے تھے امام ابو داؤد ترمذی سب ہمارے غوث العظم اندر ساڑھا ہی کوئی میں نہیں کہہ رہا وہ اندر ہمارے غوث العظم پیر عبد القادر جیلانی وہ بھی رفع الیدین کرتے سب جائیں گے جنت میں لیکن میں نہیں کرتا کیوں میں حنفی ہوں مولانا احمد علی لوری رحمت اللہ علیہ دیوبندیاں دے بہت بڑے سرے خیال سن دیوبندیاں دے بہت بڑے عالم دین انہاں دی بیٹی دا رشتہ مولانا عبد المجید سودروی رحمت اللہ علیہ دے نال ہویا جدوں بیٹی ملن واسطے ہوندی ہے مولانا احمد علی لوری فرمان لگے بیٹے سنا کہنے لگی ابا جی باقی سب ٹھیک ہے جدن دی گئی آندہ رفع الیدین کر کے نماز پڑھ اے گل ماڑی ہے باقی ٹھیک ہے فرمایا بیٹے غصے والی گل نہیں تینو دورہ اجر ملے گا ایک خامندی اطاعت کرندہ دوجا نبی دی حدیث تے عمل کرندہ فرمایا ابا جی تسی کیوں نہیں کر دے فرمایا پتر جدوں میں تہجد پڑھنا ہو دو میں رفع الیدین کر کے پڑھنا ہوا گل دی سمجھ آؤں نہیں جدوں میں تہجد پڑھنا ہوا میں رفع الیدین کر کے پڑھنا ہوا آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے پیغمبر نے ایتھوں تک رفع الیدین کیتا کہ دنیا تو چلے گئے ایتھوں تک رفع الیدین کیتا تالکی اللہ نو جا ملے میرے بھائیو اسی رفع الیدین کرنے کیوں پیغمبر دیاں حدیثاں موجود نے این یقولو سمینا وَعَطَانَا آئیے حضرت عمر دی عدالت لگی ایک بندہ آیا سوال کرنے واسطے آندہ عمر جی عورت نے مناس کے حج ادا کر لیا حج مکمل کر لیا ان لگے حاجی طواف الوداع کر دینے اس عورت نے طواف الوداع جے کرنا ہے انہوں مخصوص ایام شروع ہو گئے نے وہ کی کرے طواف الوداع کر کے آئے یا کرن تو بغیر آئے حضرت عمر فرمان لگے وہ مخصوص ایام تو فارغ ہوئے پھر طواف الوداع کر کے وہ گواندہ نبی علیہ السلام دی حدیث ہے وہ طواف کرن تو بغیر ہی آجائے حضرت عمر آندھے جو میرے کو مسئلہ پوچھ رہا ہے تینوں حدیث دا علم ہے سی آندھا جی جلاد نو کیا کوڑا لے کے آوئی بول دے نہیں وہ کہ نہیں کوڑا کی کرنا ہے میں تو حدیث سنائی تسی اپنی قیاس رائے نہ فتوہ دیتا ہے تسی اپنی قیاس رائے نو نبی دی حدیث دے فقیت دے رہے ہو منو حدیث سنان دی وجہ تو کوڑے مار رہے حضرت عمر فرمان لگے حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مار کوڑے میں تینو اس وجہ تو لگا مار تیرے کو محمد دی حدیث موجود سی تو عمر دے دروازے تے لین کیا ہے کیوں ہے عمر دے دروازے اور اعلان کیتا مدینے دے لوگوں سن لو آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتوہ لینے کے لیے آئے گا عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا کیوں مارے گا جتھے نبی دی حدیث ہو جائے آ جائے اتھے عمر دے فتوے دی ضرورت نہیں عمر دے قول دی ضرورت نہیں حدیث دے سامنے ایک کوئی گل لے آئی یقولو سمینا تو آج عمر زندہ ہوں دے تے کہنے تے گنجو متے تے کھمبیاں دے بھی مولوی ٹنگے ہونے سن جیڑے آندے نے تقلید تو ہے نہیں اسلام جیڑا مقلد نہیں وہ مسلمان نہیں کیا جاندا ہے کہ نہیں پھر تقلید اسلام دا حصہ ہے وہ بھئی کیویں حصہ ہے مقلد نو دلیل دی ضرورت نہیں مقلد آندے ہی انہوں نے جدے پیچھے لگی وہ دے نہیں ٹوڑ چلی لائی لگ نہیں ہوندہ جڑا بندہ لائی لگ جدے نہ لگی گلی وہ دے نہیں ٹوڑ چلی انہوں آندے نے مقلد میں دی مثال ہے میں دینا انہیں جس طرح ایک کھوج کتا ڈگ پیا نا محلے دے مولوی کو آئے سارے کٹھے ہو گئے بھی مولوی کو مسئلہ پوچھ کے ہونے ابھی کھوج کتا ڈگ پیا کی کری
انہیں کہا اچھا کتا ڈگ پہ, انہیں کہا 100 بوکا کڈو پھر پانی پاک ہوئے. انہیں 100 کڈیا, کہنے لگے مولانا بو نہیں گئی. انہیں کہا 100 اور کڈو. انہیں کہا بو پھر نہیں گئی. انہیں کہا 100 اور کڈو. انہیں بو پھر نہیں گئی. انہیں کہا کتا بھی کڈیا جی کہ نہیں, وہ تو وچ ہی پیا. سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے, بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے. کہن لگا تسا سارا وس کر چھڈیا, یہ تے دسو خوہ وچوں کتا بھی جے کڈیا. مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے. کہن لگے مولوی جی کتا جے وچ, جنہ چر خوہ وچوں کتا باہر آئے نا, پانی پاویں سارا کڈو بو وچوں جائے نا. ایہو حال ہو گیا ہے دین والے خوہ دا, یہ دے وچوں آندا ہے ببو کا بدبو دا. دین والے خوہ دا نہیں پانی صاف رہ گیا, یہ دے وچ کتا تقلید دائے پہ گیا. پورا پران جاؤ گے ایہو حال روے گا, پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا. جتوں ابو بکر عثمان پیندے رہے نے, عمر نالے علی جے جوان پیندے رہے نے. دین والا خوہ جو وکھرا لو آئے گا, حشر نو نکما او پیاسا مر جائے گا. دوستا تو کم دی گل کیوں نہیں ماندا, اوتھے ایکو یہ حوض مدینے والے چندا. لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہونگے, کئیاں اماماں اوتھے ٹھوٹے پھڑے ہونگے. منگ پن کے چٹ جنہیں اپنا نگانائی, 10 کملیا انہیں تینو کی پیانائی. سارے اماماں دے خیال دلاں وچوں کڈ دے, پھڑ لے مدینے والا باقی سارے چھڈ دے. یقولو سمینا, نبی دیکھ صحابی نے انگوٹھی پائی ہے سونے دی, بڑی موٹی بڑی وزنی. آقا نے لا کے نا مسجد نبوی سوڑ چھڑی. 3 دن پئی رہی ہے کہ صحابی نے ادھر ویکھیا بھی, تے سانو ہر جلسے تو بعد اعلان کرنا پیندا ہے رات جتیاں اپنیاں پا کے جائے. سویرے آندا پھردا ہے رات جلسہ چنگا رہی, کیویں پرانی کھڑی ہی نوی پا. ایویں ہی یہ تے سونا پیا 3 دن ہو گئے نے, بڑی موٹی وزنی انگوٹھی. صحابی کسی نے ویکھیا بھی بول دے. یہ تے بیبیاں دے کنا جو والیاں کھچ کے اللہ بیلی ہوندے, وہ چیکاں مارے بی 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 رو نا سویرے ہلدی تے تیر لا کے لائے, نال علاج بھی دس دے. اے حال پاکستان. صحابی کہنے لگے بھئی انگوٹھی پھڑ لے, بڑی قیمتی ہے, بڑی وزنی ہے, تیری بیوی بیٹی دے کام آئے گی. تو صحابی کی آندہ ہے انگوٹھی اونی قیمتی نہیں جنہ میرے محبوب دا حکم قیمتی ہے. کیوں نہیں پڑھنی؟ این یقولو سمینا واتانا. میرے پیغمبر دے صحابی حضرت خریم الاسدی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دے وال کندیاں تے پیرے نے کندیاں تے سلوار یا تیمت ٹکھنیاں تو تھلے رہندہ ہے. تے آقا ایک دن عشاء دی نماز پڑھا کے بیٹھے نے, تے فرماندے نے خریم بڑا چنگا بندہ ہے, اگر 2 کم کر لے تے ہور چنگا ہے. 2 کم کر لے تے ہور چنگا. وال ادھر میرے وال کنا دیاں لوہاں دے برابر لے تے سلوار ٹکھنیاں تو اوپر کر لے تیمت, یہ دے ورگا چنگا مدینے چ کوئی نہیں. نبی علیہ السلام نے صحابہ جی گل کی تھی کہ صحابی نے جا کے انہوں دسیا بھی تیرے بارے تے اللہ رسول نے فرمایا کہ تیرے چاہ 2 کمیاں نے, یہ دور کر لے, تیرے ورگا چنگا ہی کوئی نہیں. کول چھری پئی سی, انہیں پھڑ کے پچھو ایسے رکھ دی پھیری. کنا دیا لوہاں دے برابر وال, سلوار ٹکھنیاں تو تاں تے مسجد نبوی دے مین گیٹ چ کھلو کے پتہ کیا اللہ رسول ہن چنگا لگنا نا. آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سا, تو ہون بھی چنگا کیوں. این یقولو سمینا واتانا. اس واسطے میرے بھائیو جتھے نبی دی حدیث آ جائے او دے تو قدم نہ اگے رکھنا نہ پیچھے رکھنا. اگے رکھو گے تاں بھی مجرم, پیچھے رکھو گے تاں بھی مجرم. اللہ تعالیٰ سنا لے. اللہ سانو سارے انو پیغمبر دی حدیث سے عمل کرن دی توفیق عطا فرمائے. کتے چہرے چوچو کردے نے, کتے رنگی رہندے اڈے نے, کتے پیری وچ
جوان دسن کتے وچ جوانی بڑھے نے کتے ٹانگیاں جوگے پیسے نہیں کتے چڑھ جہازی اڈے نے کتے حکم چلاندے پھر دے نے کتے کھاندے پھر دے ٹھڈے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کتے دیندے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرما والے نے کتے لسی پین نو مل دی نہیں کتے دودھی کتے پالے نے کتے سونا ہی سونا ہے کتے کنا وچنا والے نے کتے انگ پرانے لالے نے کتے لا نویں سٹے نے ہے ہی کوئی ول الحمدللہ رب العالمین ولاکم تقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد اسماعیل وہ فوت ہوئے اسماعیل شاکر صاحب فوت ہوئے نے اللہ انہوں دی قبر نو جنت دا بغیچہ بنائے اور اللہ انہوں نے کرور تے جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے اللہم صلی علی محمد بھائی الیاس دے والدین اللہ انہوں دیاں قبران جنت دے بغیچے بنائے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید بارہ اشتہار لگا ہے مرکز بیت المعمور ہربنسپورہ ادھروں رنگ روڈ تے چڑھو نا ہربنسپورہ انٹرچینج تو تھلے لتھو تے پرلا جڑا کنارہ ہے نا نہر دا جدھروں پانی آ رہا ہے پرلے پاسے سجے ہاتھ نو ہونا ہے جلو پارک سینڈ ہربنسپورہ تھانہ آئے گا اگے صافی کلونی ہے نال ہی سوئی گیس دا دفتر نہر دے اتے ہی ہے او دے نال ہی الحمدللہ میرا مرکز ہے مرکز بیت المعمور اتھے 5 مارچ دا جمعہ انشاءاللہ تعالی جڑا آ رہا ہے ساڑی جماعت دے عظیم خطیب مولانا اسماعیل عتیق صاحب حافظہ اللہ پڑھان گے جنہاں ساتھیاں نے پڑھنا ہوئے اتھے پہنچو رونق نو دوبالا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما ہے بھی 6 مارچ نو جلسہ ہو رہا ہے اپنا زاہد عمران حقانی صاحب دا یہ سارے ساتھی تشریف لے آیا جی 6 مارچ نو 20 مارچ نو بھی جلسہ ہو رہا ہے قاری افضل عزیزی صاحب دا جدے اندر جماعت دے بہت سارے جید علماء تشریف لے آ رہے ہیں سارے ساتھی اتھے بھی پہنچے اللہ جتنے مسلمان بیمار نے صحتاں عطا فرما ساڑھے بھائی اسماعیل شاکر صاحب دی قبر نو جنت دا بغیچہ بنا بھائی الیاس دے والدین دی قبر نو جنت دا باغ بنا جنہ جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہوں نے قبران و جنت دیاں کیاریاں بنا میرے اللہ جنہ دے والدین بیمار نے شفاواں عطا فرما میرے اللہ جنہ ساتھیاں نے دوستاں نے مولانا تھوڑا گنا ہے ہاں مولانا محمد یاسین ثاقب صاحب حافظہ اللہ اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے اور ایتھوں دے جنہیں جماعتی احباب نے جنہ پروگرام رکھے ہے تعاون کیتا ہے کوشش محنت کاوش کیتی ہے اللہ سب دے رزق مالو جان چ برکات نازل فرمائے اللہ جتنے میرے دوست احباب 2:45 ہو چلے نے ہن تک بیٹھے تیریاں اللہ بندیاں تیرے بندے اللہ انہاں ساریاں دا بیٹھنا قبول فرما اللہ انہاں دے گھراں چ امن پیدا فرما اللہ انہاں دے کاروباراں چ رزق مالو جان چ اللہ برکات نازل فرما اللہ جتنے علماء تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما میرے اللہ سڈا بیان کرنا اللہ قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم
وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.